بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اج دے پنجابی ولاگ وچ سارے بھراواں تے بیلیاں نوں ست بسم اللہ تے جی آیاں نوں۔ تاں سدا خوش رہو، شاد رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، خوشیاں ونڈو تے آپس وچ پیار خلوص نال رہو۔ بھراؤ، گل انج ہے بھئی جیہڑا اے صحافی ہے نا، ایہہ ہوندا ہے معاشرے دی اکھ۔ اگر کوئی برائی کردا ہے، اگر کوئی جرم کردا ہے، جے کوئی مظلوم ہے، او صحافی بھرا نا اس مظلوم دے نال ہوندا ہے۔ جیہڑا جرم کرن والا بندہ ہے، اوہدے جرماں نوں بے نقاب کردا ہے، اوہنوں منظر عام تے لے آؤنا اوہدا اولین مقصد ہے۔ ہن اج دے جیہڑے صحافی ہن، او کی ہن؟ جیہڑا صحافی ہے نا، اوہدی بڑی قدر ہے اگر او سچ تے آئے تاں۔ لیکن ہن اج دا جیہڑا صحافی ہے، اوہنوں سچ دا پتہ ہی نہیں ہوندا، اوہنوں لکھن دا پتہ نہیں ہوندا، اوہنوں بولن دا پتہ نہیں ہوندا۔ کسے تے تہمت لاؤنی ہے، جھوٹی خبر لاؤنی ہے، اوہدا اسلام وچ وی نا بڑا سخت گناہ ہے۔ اک خبر چلدی پئی ہے سوشل میڈیا تے، اوراں پراں گردش کردی پئی ہے بھئی ایہہ تحصیل بھوانہ ہے نا، ایہدے وچ پرانا THQ ہسپتال ہے، اوتھے بے نظیر دا سینٹر بنیا، جتھے کہ ایہہ بینیفیشری ہے نا، انہاں نوں پیسے دیندے پئے نیں۔ اس بارے خبر چلی ہوئی آ، جیہڑا متعلقہ محکمے دا انچارج ہے نا، اس دو دیہاں چوں مبینہ طور تے 10 لکھ روپیہ ریٹیلراں توں لیا۔ اس خبر دا سانوں وی پتہ لگا، اساں پیر جتی پائی۔ ساڈی ٹیم دے چیف ایگزیکٹو سید عدنان زیدی تے اسی بطور انہاں دے نال ٹیم گیا سے، چیک تاں کریے، موقع تے جاویے بھائی کی ایشو ہے، کی رولا ہے ایہہ 10 لکھ دا۔ ایہہ کوئی پیرس شہر ہے؟ یار، بھوانہ شہر ہے، پیرس نہیں۔ خیر، اسی گئے، اوتھے گئے تے پچھیا ریٹیلراں توں، مڑ جیہڑا متعلقہ محکمے دا اوتھے انچارج آ، اس توں پچھیا بھئی ایہہ رولا کی ہے۔ اس جیہڑی گل دسی، او روبرو اسی تہانوں دسوں آں۔ اس سانوں بھرا دسیا بھئی اساں ایتھے لائناں لوائیاں ہوئیاں۔ ہن ویکھو نا، اک تہاڈی ماں بہن ہے، او لائن وچ لگدی ہے، صبح جاندی ہے، شام نوں واپس آندی ہے۔ تے اوہدے وچ کوئی ہور دوآ پے جاوے، بھئی ایہہ مائی اے تے ایہہ میرے نال آئی اے تے ایہنوں پیسے گھٹ دے۔ یار، انہاں تے کیڈا وڈا ظلم ہے، کیڈی وڈی زیادتی ہے۔ ایہہ گناہ او بیچارہ افسر وی بھل کے کر بیٹھا۔ اس آکھیا بھئی آہ جیہڑیاں لائن وچ لگیاں ہوئیاں مائیاں بہناں، انہاں دا کی گناہ ہے؟ اس دی شان وچ گستاخی ہوئی، اوتھوں ہٹیا تے اس اپنے کولوں من گھڑت خبراں بنا کے نا لا چھڈیاں۔ اس نا اپنے کولوں خبر چا ٹھوکی۔ ہن بندہ اس کولوں پچھے بھئی تیرے کول ثبوت ہے نا، او توں منظر عام تے لایا تے اسی تیرے نال آں، کیونکہ اساں سچ دا ساتھ دینا، جھوٹ دا نہیں۔ جے سچا ہے تاں اسی تیرے نال آں، جے جھوٹا ہے، جھوٹی خبر لائی تے کیوں لائی؟ ایتھے میں ہک ہور گل کرساں بھئی جیہڑے سینٹراں نوں چیک کرن والے، سینٹراں دے اُتے جا کے مانیٹرنگ کرن والے، انہاں نوں ہک گل میں ضرور آکھساں بھئی سینٹر تے جے کوئی بھرا جاوے صحافی، او خبر نہیں لیندا تے سارا دن اوتھے بیٹھا ہے، اوہدے باہن دا اوتھے مقصد کی ہے؟ ایہہ او بھرا ہن بھئی جیہڑی اپنی سوت وی چا لیندے، منجی وی چا لیندے، دوآ راہ وی چا لیندے نیں، ٹکر وی اک دو انہاں نوں لبھ جاندا ہے، اوتھے ایہہ دھرنا دے کے بہہ جاندے۔ حالانکہ جیہڑا صحافی ہے نا، اوہدا اتنا کم ہے بھئی خبر لاؤ تے سینٹر توں آؤٹ ہو جاؤ۔ اج تائیں کسے بھرا انہاں دی کرپشن دے بارے کوئی خبر سنی ہے یا نہیں؟ تے اگلی جیہڑی گل ہے نا، او ہک ہور وی ہے بھئی، ایہہ جیہڑے سینٹر ہن، ایہہ اگے وی چلدے پئے ہن، اگے صاف ستھرے چلدے پئے ہن۔ ہن دو دیہاں ایہہ ساری کرپشن ایتھے ہی ہوئی ہے۔ رولا کوئی ہور دسدا ہے، رولا ایہہ نہیں، ہور کوئی رولا دسدا ہے۔ اوتھے انہاں نوں آکھیا بھئی تسی اپنے قاعدے قانون نال چلو، اپنے اک سیٹ اپ نال آؤ، بیبیاں جیہڑیاں تہاڈے نال ہن، انہاں نوں لائن وچ لاؤ، لائن وچ اسی انہاں نوں ٹوکن وی دیساں تے پیسے وی دیساں۔ ایہہ جیہڑیاں مائیاں بیبیاں نا، انہاں دے کارڈ پھد کے پیسے لے دیونا، ایہہ ساڈا کم تاں میں نا بالکل نہیں، کیونکہ اساں صرف جاؤنا ہے، خبر بناؤنی ہے تے سائیڈ۔ اگر اوتھے کوئی انتظام صحیح نہیں، بدعنوانی ہوندی پئی ہے، اس نوں اساں ہائی لائٹ کرنا ہے۔ جیہڑی خبر ہے نا، او ہک وی نہ لاؤنا، تے تھائیں سارا دن رہنا۔ اسی تاں بالکل صحافت نہیں آکھ سکدے، بلکہ ساڈے جیہڑے ناظرین ہن، جیہڑے بھرا ویکھن والے نا، او وی سمجھدے ہن بھئی ایہہ صحافی نہیں ہو سکدا۔ جیہڑا جواب ہے نا، کمنٹ باکس وچ تساں ضرور دینا ہے۔ مینوں تہاڈے کمنٹ دا انتظار رہسی۔ اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔